دوستو، ایہہ دکاناں اوہ نیں جیہڑیاں ہندو کھتریاں نے بنائیاں سن 1947 توں پہلے۔ پاکستانی پنجاب دا اک قصبہ کلاس والا، تحصیل پسرور، ضلع سیالکوٹ۔ ایہہ اپنی اصلی حالت چ بازار اج وی موجود اے۔ ایہہ دکاناں تہانوں اندروں وی وکھالنے آں۔ ایہناں دے اتے اج وی لکھیا اے جو کجھ، اوہ وی تہانوں کوشش کرنے آں پڑھ کے وکھالن دی۔ ایہدے نال نال ایہہ دکاناں دا جیہڑا سائز اے، ایہہ بہت لمیاں دکاناں نیں، 45-45 فٹ دیاں۔ اوہ کیوں ایڈیاں وڈیاں دکاناں بنائیاں گئیاں سن، ایہہ سارا کجھ تسیں اس ویڈیو چ ویکھو گے۔ اگر تسیں ویڈیو نوں چھڈ دیو گے تے تسیں بڑیاں بڑیاں خوبصورت بزرگاں دیاں یاداں اوہ مس کر دیو گے، کیونکہ ایہدے وچ تہانوں میں بہت ساریاں دکاناں وکھالنیاں نیں، نہ صرف باہروں بلکہ اندروں۔ اور اوہناں دے جیہڑے اس دور دے پرانے کنڈے لگے نیں یا جیہڑے اوہناں نوں جندرے لگے نیں 47 ویلے دے یا اس توں بعد، اوہ سارا کجھ وکھالدے آں تہانوں اس ویڈیو چ۔ تے چینل نوں سبسکرائب کرو تے نالے ویڈیو انجوائے کرو۔ واہ جی واہ۔ آہو جی بھئی، واقعی آ وی وے۔ کیا بات اے۔ لو جی، ایہہ ویکھو تسیں، ساڈے بزرگاں نے بڑا سوہنا بہن کھلون دی جگہ بنائی اے اور ایتھے ایہناں نے اپنے بزرگاں دی جیہڑے نیں شاہ ہوراں دی تصویراں وی لائیاں نیں۔ کیا بات اے۔ آہ لکھیا جی فقیر صوفی محمد نقیب اللہ شاہ صاحب، ٹھیک اے جی، قصور والے۔ تے ایہہ جناب اوہناں دے مرید نیں۔ تے ایہہ جناب پچھے ایہدے چ کی اے؟ ہیں؟ گھر ای، ٹھیک اے، صحیح اے، بالکل ٹھیک۔ تے ایہہ جناب ایتھے اپنا روزی روٹی ساڈے بھائی، تہاڈا کی ناں اے؟ محمد اسلم۔ اسلم صاحب جی ایتھے روزی کماندے نیں، اپنا اوہناں دا روزی دا اڈا اے۔ تے اسیں تے دعا گو آں ایہناں دا، اللہ تعالیٰ برکت پائے روزی چ۔ لو۔ السلام علیکم دوستو، میں اورنگزیب بیگ اور ایس ویلے میں کھڑا واں تاریخی بازار کلاس والا، تحصیل پسرور، ضلع سیالکوٹ۔ اور ایہہ اوہی بازار اے جیہڑا 1947 توں پہلاں ایہہ پورے علاقے دا سب توں وڈا بازار سی۔ ایتھوں ہر چیز مل جاندی سی۔ ایتھے اج وی جیہڑے امیر ترین کھتری سن، اوہناں نے بنائیاں وڈیاں وڈیاں دکاناں موجود نیں۔ ساڈے نال کجھ ساڈے دوست، بھائی، ساڈے بزرگ اوہ موجود نیں جیہڑے کہ کلاس والا ایتھے ایہناں دا کاروبار، ایتھے ای رہندے نیں یا ایتھے ای جم پل کے وڈے ہوئے۔ ایہناں نوں میرا خیال زیادہ پتہ ہوئے گا، پچھ لینے آں۔ السلام علیکم چاچا جی۔ وعلیکم السلام۔ کی حال جے؟ اللہ شکر اے۔ اچھا، تھوڑا جیہا دسو کہ تہاڈی دکان کیہڑی اے؟ میری دکان اے نال ای ساتھ ای۔ اچھا جی، ایہہ دکان اے، ایہہ وی تہانوں دکھالنے آں، لیکن ایہہ دکان اے چاچے ہوراں دی۔ چاچا جی، تہاڈی دکان بڑی اچھی حالت دے وچ اے۔ تے ایہہ بازار دے بارے تھوڑا دسو کہ ایہہ بازار تساں کنج دا ویکھیا چھوٹے ہوندیاں؟ ایہہ بازار جناب چھوٹے ہوندے کی دیکھیا سی، ایہہ وے تجارتی اک مرکز۔ ٹھیک۔ ایتھوں امرتسر تک تجارت ہوندی سی۔ ایہہ واحد سڑک سی جیہڑی کلاس والے توں سیالکوٹ چلدی سی علاقے دے وچ۔ واہ۔ اس توں بعد جیہڑے سڑک اے بعد چ بنیاں نیں، ناروا مریدکے روڈ بعد چ بنیا، سترہ روڈ ایہہ بنیا، اس توں بعد اس قصبے نوں زوال پذیر ہویا وے۔ لیکن ایہدی جیہڑی تجارتی محلِ وقوع اے نا، اوہ امرتسر تک، نارنگا منڈی تک، حتیٰ کہ تک دور تک تجارتی ہے سی ایہہ۔ تے ایتھے دکاناں زیادہ کی دسدے نیں بزرگ، کاہدیاں کاہدیاں ہوندیاں سن پہلاں؟ ایہہ دکاناں وچ ہر قسم دی چیز ملدی سی، بانس سن، دوسرے تجارتی مرکز جس طرح کریانہ وغیرہ، ہر چیز تک، مٹھیائی سی، ہر چیز ایتھے تقسیم داری وافر متوازن ملدی سی۔ تے اسیں ایہنوں کہہ سکدے آں کہ جیہڑا کلاس والا 47 توں پہلاں جدوں ہے سی بڑا ترقی یافتہ، ایتھے کونسل، کمیٹیاں سن، ہر چیز سی، تے ایہہ تھلے نوں گیا۔ ایہہ جناب 1857 دی ایہدی ناگے تاریخ اے۔ ایہہ اودوں ایہہ باغاں دا شہر کھواندا سی۔ واہ۔ ایہدے چار چفیرے باغ سن۔ ایہہ باغاں دا شہر کلاس والا کھواندا سی۔ اس توں بعد در اپنا وقت توں وقت ایہہ تبدیلی ہوندی گئی اے۔ تے اس توں بعد جدوں ایہہ سڑکاں بنیاں تے ایہہ قصبہ کلاس والا اینا زوال پذیر ہو گیا۔ بالکل صحیح ہو گیا۔ تے اپنا ہن ایتھے کنیاں کو دکاناں پرانیاں بازار چ ہلے ہونیاں نیں؟ کافی تعداد وچ ہے نیں۔ اچھا۔ اجے موجود نیں، موقع تے موجود اے، تسیں دیکھ سکدے او۔ تہاڈی دکان توں شروع کرنے آں اسیں۔ تے لو جی دوستو، ایہہ اپنا انکل ہوراں دی دکان ہیگی اے۔ ایہہ اوہی اوریجنل حالت دے وچ، ایہہ دروازے وی ایہدے اوریجنل نیں۔ تھلے آ وڈی، دیکھو نا کڈی چوڑی دکان اے، دیکھو۔ اور ایہہ سارا ایہدے تے لکڑ دیاری کم ہویا اے۔ تے ایہناں دا اج وی ایتھے ماشاءاللہ بزنس اے، بچیاں دی روزی روٹی پئے کما رہے نیں۔ ایہہ چھتاں وی اوریجنل نیں۔ دکان بہت لمی اے، لیکن ایہناں پچھے تھوڑا جیہا ایہنوں نا ڈکا لا کے نا تے جنی کو ایہناں نوں چاہیدی جگہ اونی کو رکھ لئی اے۔ تے تھوڑا جیہا میں تہانوں ایدھر دکھالنا واں۔ ایہہ کجھ دکاناں میرے کول ایدھر نیں۔ ایہہ دیکھو، ایہہ سیڑھیاں بنائیاں سن، اتے کوئی چبارا ہوئے گا، ٹھیک اے نا، اس دور دے وچ۔ تے ایہہ اوہدی دکان تسیں دیکھو جناب، بہت ای عالیشان۔ لیکن ایہہ دیکھو، بڑے بڑے وزنی کنڈے نیں، ایہدا کوئی 1.5 کو کلو وزن لگ رہیا ایہدا، اس کنڈے دا۔ تے ایہہ ہن استعمال نئیں ہوندا، ایہہ کنڈے استعمال ہوندے نیں۔ ایہدے نال نال ایہہ اک دکان ہور ایتھے، ایہہ بڑے مخصوص انداز چ اودوں دکاناں بنائیاں جاندیاں سن کھتریاں دیاں، کیونکہ اوہدے اگے برآمدہ وی اک رکھیا جاندا ہوندا سی، ٹھیک اے نا؟ ایہہ دیکھو، ایتھے آ کے برآمدہ، چودھری یا تے بند کر دے یا فیر جیہڑا نا، اچھا، شور دی وجہ نال میں کہہ رہیا ہاں۔ اچھا، کسے آ جاؤ، میں راہ نہ بند ہوئے۔ اچھا، کھتریاں دیاں مخصوص دکاناں جیہڑیاں بنائیاں جاندیاں سن، اوہدے اگے برآمدے وی چھوٹے چھوٹے رکھے جاندے ہوندے سن۔ ٹھیک ہو گیا۔ ایہہ ہن دکان جیہڑی اے، ایہہ بہت ہی قدیمی دکان لگ رہی اے اور ایہدی جیہڑیاں ڈبل کنڈیاں نیں، ٹھیک اے نا، اوہ موجود نیں۔ ایہدے وچ جناب پتہ نہیں کی کجھ ایہناں نے لایا ایہدی سیفٹی واسطے۔ ایہہ جناب دیوے رکھن واسطے آلے وی بنے نیں، ٹھیک اے نا۔ ایہہ ہن دکان دے اندر جیہڑا نا، ایہہ ٹٹ گئی، ایہدی چھتاں ٹٹیاں نیں، میں سوراخ دے رستے دیکھیا۔ دوستو، ایہہ بازار دیاں رونقاں جیہڑیاں نیں ہن ختم ہوندیاں جا رہیاں نیں، لیکن ایہہ یاداں بزرگاں دیاں اج وی موجود نیں۔ بہت ہی خوبصورت پھلاں دا گلدستہ بنیا اے۔ ایہہ نمستے لکھیا اردو دے وچ، تے ایہہ جناب ایہدی ہن سیمنٹ تے اٹاں وی بھرنیاں شروع ہو گئیاں نیں۔ یہ جو آپ کو ویڈیوز میں بنا کے دکھاتا ہوں، یہ اس کے لیے بڑی محنت کرنی پڑتی ہے، اس کے لیے بڑی تحقیق کرنی پڑتی ہے۔ آپ ویڈیو کو دوستوں کے ساتھ ضرور شیئر کیا کریں، اس کے ساتھ ساتھ اچھے اچھے کمنٹ کر کے بتایا کریں۔ جو نیگیٹو آپ کچھ لوگ تنقید کرتے ہیں نا، اس کا کوئی فائدہ نہیں ہے، ٹھیک ہے نا؟ جسٹ ویڈیو کو انجوائے کریں اور اپنے جو نا میری محنت کے بارے میں بات کیا کریں، یا جو فن تعمیر ہے اس دور کا، وہ آپ کو کیسا لگا، یہ جو ہے نا چیزیں آپ مد نظر رکھا کریں۔ یہ جناب ایک اور دکان آ گئی، اس کے اندر آپ کو دکھاتے ہیں کارپینٹر، یعنی کہ جو فرنیچر بنانے والا ایک نوجوان یہاں پہ اپنی محنت کر رہا ہے، اور یہ اس کی دکان لمبی سی، یہ دیکھیں پیچھے سٹور ٹائپ بنا ہوا ہے۔ جیسا میں نے پہلے کہا کہ یہ دکانیں یہاں پر بہت لمبی لمبی اور کھلی کھلی دکانیں ہیں۔ یہ دیکھیں جناب، سامنے بھی دکانیں ہیں، رائٹ دکان، لیفٹ دکان۔ یہ دیکھیں 1947 والا بازار جناب، کھتریوں کا بازار اپنے عروج پر جو تھا، آج دیکھیں کہ کیا حالت ہو گئی۔ وقت گزر گیا، وہ لوگ ختم ہو گئے، چیزیں موجود ہیں لیکن چیزیں بھی اب آہستہ آہستہ ختم ہونا شروع ہو رہی ہیں۔ نہایت خوبصورت دروازہ بھی آپ دیکھ رہے ہیں، اور اس کے ساتھ یہ سیڑھیاں جو کہ اوپر جو چبارہ ہوا کرتا تھا وہاں تک جاتی تھی۔ آج یہ سیڑھیاں تو موجود ہیں لیکن اس کی جو چھت پر کمرہ تھا وہ نہیں ہے، سیڑھیاں موجود ہیں۔ اور یہ جناب دیکھیے ایک اور دکان، یہاں پر نان روٹی وہ لگتی ہے، اس لیے دکان کالی ہو چکی ہے۔ اور یہ دکان، اس کا دروازہ موجود ہے، اس کے پیچھے کچھ بھی نہیں۔ اس کے دوسری سائیڈ پہ آپ دیکھ لیں، یہ بھی دکان جو میں نے پہلے آپ کو دکھائی تھی، فرنیچر بن رہا ہے۔ یہاں آج بھی بہت سارے گھر پرانے اس قصبہ میں موجود ہیں۔ اور یہ دیکھیے بازار، یہ جو دکان ہے اس کے اوپر لکھا ہوا ہے چوڑ منڈا، یہ ساتھ ہی ایک گاؤں ہے، وہاں بہت زیادہ امیر ترین ہندو رہا کرتے تھے، شاہوکار اور کھتری، یہ ان کی ملکیت تھی۔ جیسا کہ یہاں پر ایک بزرگ جن کے ابھی قبضے میں یہ دکان ہے، انہوں نے ہمیں بتایا۔ ایتھے آ جگہ تے۔ کی ہوندا سی؟ ڈاکخانہ۔ تے اوہ ختم ہو گیا؟ ہاں جی، اوہ ختم ہو گیا۔ ہن اوہ اگے ٹر گیا نا، کیوں ایہناں دا آپس چ رولا چل رہیا۔ اتے ڈاکخانہ سی تے تھلے مال۔ 47 توں پہلاں والا ڈاکخانہ؟ ہاں؟ پہلاں پرانا؟ ہاں جی، پرانا، ہاں۔ تے ایہہ ایتھے کی سی ایہہ دکان چ؟ ایہہ دکان تے پیاز والی دکان ہوندی سی رائیاں دی، ہالے وی اوہناں دی دکان ای اے۔ تے ایہہ نال دی؟ نال دی ایتھے کپڑے دی دکان ہوندی سی، ایہہ ختم ہو گئی دی ہن۔ اچھا۔ تے اوہ بندہ مر گیا تے دکان اوہنے خریدی اے، تے نال دی وی اوہناں دی، ایہہ مارکیٹ وی اوہناں دی۔ ویسے اج کل ایہو جیہیاں دکاناں بندیاں نیں پئیاں کہ نہیں؟ نہ، نہ، ایڈی دکان کتے وی نہیں بندی جناب۔ بڑی ہلکی تے 10 فٹ دی دکان بندی پئی۔ ایہہ تے جناب 40-40 فٹ دی، 45-45 فٹ دی دکان اے۔ تہانوں دسیا، تاریخی بازار جیہڑا بانساں والا ہوندا سی، ایتھے بانس ملدے سن وڈے وڈے۔ تے اونج ایہہ کہ جیہڑے ہیگے نیں ایتھے، ملبہ بڑا نکلدا، چوڑیاں کندھاں۔ بڑیاں جناب چوڑیاں، 18 دیاں، 23 دیاں کندھاں نکلے، ٹائل اٹ چھوٹی جیہڑی اے، اوہ کندھاں نکلیاں نیں۔ یہ دکان دیکھیں، دو دکانیں ہیں، الگ الگ مالک ہیں۔ ایک کے اوپر ابھی چھت ہے جو رائٹ سائیڈ پہ ہے، اور جو لیفٹ سائیڈ پہ ہے، یہ عرصہ دراز سے بند ہے اور یہ اس کا دروازہ صرف رہ گیا۔ اس کے پیچھے بیک سائیڈ پہ کوئی عمارت نہیں، لیکن یہ دروازہ آج بھی بزرگوں کی یاد تازہ کرتے ہوئے ہمارے استقبال میں کھڑا تھا۔ میں نے کوشش کی کہ اس دروازے کی بھی ویڈیو بنا لوں۔ یہ جناب پورا بازار ابھی آپ کے سامنے۔ یہ ایک چھوٹی سی گلی ہے۔ جب میں وہاں گیا تو مجھے ایک دروازہ نظر آیا، بہت ہی خوبصورت، اور یہ گھر تھا، رہائشی عمارت تھی۔ میں کوشش کروں گا کہ کسی دن یہاں کی جو ہے نا وہ چابی لے کر یہ جو ابھی آپ گلی ہے، اس کے گھر بھی آپ کو دکھائے جائیں، تاکہ آپ کو پتہ چلے کہ یہاں پر جو لوگوں کے گھر تھے وہ کیسے تھے، ٹھیک ہے نا؟ اس لیے آپ چینل کو دیکھتے رہیے اور میری نئی آنے والی ویڈیو کا مزید انتظار کیجیے گا، جس میں ہم آپ کو گھر دکھائیں گے۔ اللہ حافظ۔